چل اوئے، نمبر یاد نہ لوا دئیں۔ ہاں، میں لوا دیاں گا۔ بھائی، 200 روپے دے دیو۔ کھلو جا، دینا تینوں۔ میں لوا دینا نمبر باکس تے جا کے۔ میں کہیا جی کوئی ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی محترمہ، آپ کی تعریف؟ تسی مینوں نہیں جاندے؟ نہیں، تہانوں میں نہیں جاندا، تسی جیو تے آؤندے او۔ تسی مینوں واقعی نہیں جاندے؟ میں تہانوں واقعی نہیں جاندا۔ مینوں پورا محلہ جاندا، تسی کیوں نہیں جاندے؟ اینے مشہور ہو؟ ہاں جی۔ اچھا جی، مینوں نہیں جاندے؟ نہیں۔ مینوں واقعی کوئی نہیں جاندا۔ شکلوں ہی لگ رہیا۔ تمیز نال میڈم، تمیز نال۔ ایہہ جیہڑا توں تیار ہوئی نا، ساڈے مرداں واسطے تیار ہوئی، کوئی کھمبے نوں جپھی پان واسطے تیار نہیں ہوئی۔ چل۔ ہاں جی، سمجھ آئی؟ جو مرضی ہوئی۔ عورتاں دی عزت کریا کر۔ کہندی عورتاں دی عزت کریا کر۔ اللہ دی قسم ہے، تسی سر توں دوپٹہ لینا چھڈتا، اسی تہاڈی عزت کرنی چھڈتی۔ دسو تے سہی نا یار ذرا۔ مرد مرد اے، مرد کہیے منہ بھر جاندا، عورت اوہ پئی۔ کی مرد؟ مرد ہے کی؟ مرداں دی کنڈ نہیں لگن دینی جو، کی عورت؟ عورت اک ماں ہے۔ تے بنائی کنے؟ ایہہ وی چاچے دا کم ہے، رات نوں 3 وجے اٹھ کے یم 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 یم۔ ہاں، ایویں نہیں آیا پسیٹا۔ عورت اک بھین ہے۔ نہیں، نہیں یار، ایویں نہیں ذرا، ہیں؟ کی ہے؟ عورت اک بھین ہے۔ تے مرد اک بھنوئیا ہے۔ کی ساڈے توں بغیر تسی کی عورت؟ عورت اک حیا والی چادر ہے۔ تے مرد بے حیائی دا موٹی ڈبیاں والا کھیس ہے۔ عورت اک دیوار ہے۔ مرد چور ہے، ٹپیا تے اوہ گیا۔ عورت اک موبائل ہے۔ تے مرد اک چارجر ہے۔ ساڈے توں بغیر کچھ وی نہیں تسی، ہیں؟ چڑیاں دی نہ بوٹاں دی، گلھاں دی نہ ہوٹاں دی، ایتھے لنگڑے لولے سب چل جاندے، گل اے ساری نوٹاں دی۔ انج نہیں یار، ذرا تسی بھکھو گے تے فیر بھکھنا ہے۔ بھائیاں دا وی ساتھ دیا کرو نا، کہ شہیدیا توں مر گیا، مہیدیا توں آ جا۔ شکر کر تینوں شاہ رخ خان منہ لا رہیا ہے۔ چل شاہ رخ خان، منہ ویکھیں اپنا۔ منہ؟ جیویں گٹر کھلیا ہوندا ہے۔ ڈاکٹر صاحب کہڑے ہتھ نال کباب لایا ہوندا ہے؟ ایہہ بھلا کیہڑے ڈاکٹر لوہے لے لین توں وی مریض چیک کر دیندے نیں؟ شہزادیا، توں مینوں واقعی بڑی سوہنی لگی ہے۔ اچھا۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے چاند زمین پہ آ گیا ہو۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے چاروں طرف خوشبو پھیل گئی ہو۔ ہاں۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے تارے زمین پہ آ گئے ہو۔ اچھا۔ میرے بارے میں کچھ نہیں کہو گی؟ نہیں۔ کچھ تے کہہ۔ کچھ نہیں کہنا۔ اچھا۔ توں میری خاطر کی کر سکدا؟ تیری خاطر؟ ہاں۔ تیری خاطر میں اپنی جان دے سکنا ہے۔ اور تیری خاطر میں اپنے گل چ رسی پا کے تے پھاہ لے سکنا ہے۔ لے ہن۔ لے پھاہ۔ لے۔ آئی رسی۔ ہیں؟ کر خودکشی۔ کون ہے؟ ایہہ رسی نا؟ ہاں۔ لوکل رسی، رسی وی ٹٹ جانی، میں وی نہیں مرنا، فائدہ۔ ایہہ جس بندے نے رسی بنائی، مینوں بندہ ہی اچھا نہیں لگدا۔ لعنت بھیجو۔ ہور دسو۔ ہور توں میری خاطر کی کر سکدا؟ تیری خاطر میں اپنیاں باہواں وڈھ سکنا تیز چھری دے نال۔ ہور دس۔ اچھا۔ وڈھ کے منگ آ ویکھ۔ پھڑ چھری، وڈھ نساں۔ اک منٹ، ڈاکٹر دے پلیوں چموٹا نکل آؤنا۔ وڈھاں؟ وڈھ۔ لے فیر شہزادیے، وڈھاں؟ وڈھ نا۔ چھری تیز نہیں کہ بھائی، توں ٹرائی کر کے ویکھ لا۔ 2 نمبر چھری اے۔ ایہدے نال، لعنت بھیج تے۔ ہور دس۔ ہور توں کی کر سکنا میری خاطر؟ ہیر نے رانجھے پچھے زہر کھادا ہے۔ اچھا۔ میں تیرے پچھے زہر پیواں گا، تیرے پچھے زہر۔ آئے۔ کون ہے جیہڑا ایڈا لاگوں سنن ڈیا؟ کل میں وی پی زہر۔ میرا تے پیو لبھ گیا ای، بس ہن تیرا لبھ جے۔ ایہہ زہر؟ ہاں۔ پیواں؟ پی۔ فائدہ مینوں، توں ویاہ کتے ہور کر کے بچے جم دینے۔ اسی اوہ عاشق نہیں جیہڑے مر مر جائیے۔ 2 نمبر زہر ہیگا، میں نہیں پینا۔ اوہ کیہڑا نکھتی دا؟ پی لیا، تیرا جنازہ وڈا ہونا۔ میں دسدا کیہڑا ہے۔ ہائے لگے، عمران ہاشمی ہے۔ کون ہے؟ تیری بھرجائی اے۔ ایہہ تیری بھرجائی اے میرے ولوں۔ شرم کر، تیری بھرجائی اے۔ میں بچپن توں ایہنوں پیار کردا۔ What your name? I am aeroplane. Aeroplane یعنی کہ جہاز۔ جہاز جی۔ جہاز دا پتہ اے؟ نہیں۔ اوہی جیہڑا سدھا ہی جاندا ہے۔ سدھا جانا اور ماما ٹویاں چ جانا۔ ہاں، میری گل سن۔ توں کون ہے؟ ہتھ نہ لا اوئے۔ مجھے نہیں جانتی؟ نہیں۔ میں سردیوں میں عورتوں کو نہانے کے طریقے بتاتا ہوں۔ میں نے ایک عورت کو بتایا۔ اچھا۔ اس کو بچہ ہونے والا تھا۔ پھر؟ اس نے پیٹ کے اوپر گرم گرم پانی ڈال لیا۔ اچھا۔ بچہ اندر ہی نشئی ہو گیا۔ ایہہ اودوں دا سنگھنے آ توں بوتل چ پاؤن والے پیپ۔ میرے نال ویاہ کر لے، تیری مہربانی، او میرا اللہ دی قسم، کر لے، تیری مہربانی۔ منہ ویکھیں اپنا، دفع ہو۔ مدیحہ بٹ، روپیہ تینوں لکھ دتا ہووے نا، سرگی والے توں ایتھے سرہانا پھسا کے مینوں فون کرنا، "سجاد کمال، مینوں تیرے توں بغیر نیند نہیں آ رہی۔" چل دفع ہو جا۔ میری گل سن شہزادیے۔ ہاں۔ توں وی پیار کرنا ایہدے نال؟ میں پیار کردا ایہدے نال۔ اگر بیگ صاحب کہن تے تیری غیرت دا امتحان لئیے؟ ہاں، چلو۔ ہیں؟ لو امتحان۔ لو جی، ہنے پتہ لگ جاندا، تیرا ویاہ ہوئے گا ایہدے نال۔ اچھا جی۔ ایدھر آؤ جی۔ جی۔ ایہہ تہاڈا میاں اے۔ ہاں۔ تہاڈا خاوند اے۔ اچھا۔ توں ایہدا بندہ ایں بھئی۔ اچھا جی۔ ہاں۔ کیا بات۔ ایہدی لاش پئی اے۔ ہاں جی۔ ہلے ویاہ وی نہیں ہویا تے لاش وی ہو گئی۔ یار، تیری غیرت دا امتحان لینا اے۔ اچھا۔ ایہہ تہاڈے مرد دی لاش پئی اے۔ اچھا۔ تسی آ کے کہیا، "اختر، ہاں، توں مینوں دسیا وی نہیں تے مر گیا۔" کل ساگر سے اختر اے۔ ایہہ کل ہور بدلے گا۔ توں ایہہ نہیں کر، بٹ کہڑا؟ بٹ تینوں پان لڑ گیا۔ توں دفع ہویا باہر۔ کل دفنانا، کل چھیتی آ گئے تسی۔ لو جی۔ ہاں۔ بسم اللہ۔ اچھا۔ ایہہ لاش پئی اے، توں مریا ایں۔ ٹھیک اے۔ تے کیوں بولن ڈیا ایں؟ توں مریا ایں۔ ہاں، مریا۔ فیر بولن ڈیا ایں؟ تیری لاش پئی اے، ٹھیک اے؟ دس تے سہی۔ اوئے، نالے میں مریا۔ تے کیوں بولن ڈیا ایں؟ اوئے، اوہنے اینے پیسے نہیں لئے ہیگے جنا ماری جان ڈیا توں۔ آؤ میڈم، اختر، توں مینوں دسیا وی نہیں مر گیا۔ ایکشن، تیری لاش پئی اے۔ میری جان، میری زندگی، اختر، توں مینوں دسیا وی نہیں، توں مر گیا۔ بندہ بول تے سہی۔ ایڈی دوروں آئی ہو۔ او نالے میں مریا، او میرا سچی مچی چرس دا نشہ لاہتا ای اے۔ لکھ لعنت۔ آؤ جی اختر، تیری لاش پئی اے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ توں مریا ایں۔ مریا۔ اختر، میری جان، میری زندگی، توں مینوں دسیا نہیں، توں مر گیا۔ دس کے مردا بندہ؟ ہیں؟ توں مریا ایں نا؟ آہو۔ لاش بولدی؟ میں لاش ہاں؟ ہاں۔ فیر لاش نوں چھیڑیں چھوڑیں نہ۔ کیوں؟ لاش دی ہر شے آکڑی ہوندی او۔ ایہہ باہواں وی آکڑیاں، ایہہ لتاں وی ایں۔ مینوں تے دس، میری وی لاش کرن لگا ساں۔ فیل ایں توں، فیل۔ ہیں؟ فیل ایں توں۔ ویلا یار۔ جانو۔ جی۔ شادی صرف تہاڈی میری ہوئے گی۔ اچھا۔ لیکن تہانوں ایہہ کم چھڈنا پئے گا۔ میں کم چھڈ داں گی تے کی کراں گی؟ میں تینوں گھر بھاواں گا، میں کھواواں گا تینوں۔ کتے بھکھیاں نہ مار دئیں۔ تیرے ہوندیاں؟ تیرے سر توں میں کھانا اے۔ بس توں ویاہ دی تیاری کر، میں اپنے ابے نوں کہہ کے رشتہ لے کے آواں گا تیرے گھر۔ اوکے۔ جا رہی ایں؟ جا رہی۔ کل فیر آئیں گی نا؟ ہاں۔ چل۔ آئیے فیر، توں کتے ہور نکل جائیں۔ بکواس نہ کر، بس دعا کر میرا ایہدے نال ویاہ ہو جائے۔ ہاں، میں یہ سامان تیرے کول میں خرید لیا۔